میرے آقا کریم علیہ السلام دے غلاموں، میرے آقا کریم علیہ السلام دا کلمہ پڑھن والےو، میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ چاہتا ہے اون دے رزق دے وچ اضافہ ہوے، فراخی ہوے۔ اج اسی لوگ بڑے پریشان ہیں کہ فلاں جگہ تے جا کے اپنی سنسا لے کے جا رہے ہیں، فلاں جگہ تے انٹرویو کرانے واسطے جا رہے ہیں، فلاں جگہ تے اسی انٹرویو ہونے۔ حضرات مکرم آؤ، بڑا ہی نسخہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ رزق دے وچ اضافہ ہوے، فراخی ہوے، تے اونوں چاہیدا ہے او صلہ رحمی کرے۔ حضرات مکرم ایویں فرمایا میرے آقا کریم علیہ السلام نے جڑا بندہ اپنی عمر درازی واسطے اپنی عمر دراز کرانا چاہے تے اونوں بھی چاہیدا ہے کہ او بھی صلہ رحمی کرے۔ اللہ رب الجلال اون دے رزق وچ اضافہ فرما دے گا تے اون دی عمر دے وچ اضافہ فرما دے گا۔